ابتدا ہے رب جلیل دے بابرکت نام توں، جیہڑا دلاں دے بھیت خوب جاندا ہے۔ ویکھن والیاں اکھاں، سنن والے کناں، تہانوں شفقت باری، میں صدقے میں واری دا سلام پہنچے۔ میرے چینل نوں ویکھن، سنن، لائک تے سبسکرائب کرن والے سارے میرے بھراواں نوں خوش آمدید۔ عزیزانِ من، ایہہ کساناں تے زمینداراں دے ایہہ جیہڑیاں ورتن دیاں چیزاں نیں، ایہہ کھاداں، سپریواں، زہراں، ایہناں تے وی کوئی بل پاس کرو چا۔ آئے گئے دن تاں بل پاس ہوندے رہندے نیں بھئی اوہ ریٹاں دا پتہ کوئی نہیں ہوندا بھئی اج کھاد کیویں لئی ہے تے اگلے دن سانوں کیویں ملنی ہے۔ طالب علم ہن تے اوہناں دی پڑھائیاں تے اینے اینے خرچے پئے ہوندے نیں، ماں پیو وخت محنتاں کردے پئے نیں۔ تے شہراں دے وچ ہاسٹلاں دے خرچے، کالجاں دے خرچے، کوئی اس طرح دی کوئی سبسڈی ہووے، کوئی بجلی دے بل ہون مقرر ہو جاون بھئی آہ اینے اینے یونٹ ہن، اگلے مہینے کوئی نہیں پتہ ہوندا بھئی ایہہ کنے یونٹ دے پاؤنے نیں پیسے سانوں۔ تے جے ایہہ آپدی کوئی روہ ریت بدل لون تے اسی وی کوئی آپدے ذہناں نوں بدلیے۔ کوئی بندہ سی تے اوہنے آکھیا بھئی آہ قوالاں نوں، اوہنے آکھیا بھئی دو تن دن آ کے میرے ڈیرے تے قوالی کریا جے۔ اوہ جاندے رہے قوالی کرن۔ اوہ قوالی کرن تے رات نوں روٹی راٹی دیوی، اوہنے روٹی پکائی، اوہناں نوں دال شال نال روٹی اس دتی۔ دوئے دن مڑ اوہناں قوالی کیتی، تریے دن مڑ۔ اوہ جسلے تریے دن قوالی کرن لگے نا، تے اوہندے بیلی ساتھی واہ واہ آئے ہوئے ہن۔ تے اوہناں اوہنوں آکھیا بھئی یار، ایہناں قوالاں نوں آکھ بھئی کوئی راگ ہی بدلن چا۔ اوہنے اگانہہ ہو تے قوالاں نوں آکھیا بھئی کوئی راگ بدلو۔ اوہنے آکھیا جی تسی تریا ڈنگ تہانوں ہو گیا، تسی آہ دال بدلو۔